اینوں کنٹرول کرن واسطے مینوں بھائی مظہر شاہ صاحب، انہاں دا خصوصی حکم ہے۔ عقیدتاً اک شعر کہ اس کا احسان ہے انسان بنا کر جس نے، سنن دے ماحول وچ باسو۔ اس کا احسان ہے انسان بنا کر جس نے، امتی سرور عالم کا بنا رکھا ہے۔ اس کا احسان ہے انسان بنا کر جس نے، امتی سرور عالم کا بنا رکھا ہے۔ عشق اصحاب کا بخشا اور غنیمت یہ کہ کربلا والوں کے رستے پہ چلا رکھا ہے۔ بہت شکریہ۔ کربلا والوں کے رستے پہ چلا رکھا ہے۔ اور اسی ضمن دے وچ اک ہور شعر کہ کون کہتا ہے کہ ہو سکتی بیاں شان محمد، کون کہتا ہے کہ ہو سکتی بیاں شان محمد، ورفعنا لک ذکرک بھی تو خود رب نے کہا ہے۔ کیسے لکھوں تیری عظمت کے ترانے میرے آقا، تیری سیرت کے ہر اک پہلو پہ سپارے اترے۔ بہت شکریہ۔ تیری سیرت کے ہر اک پہلو پہ سپارے اترے۔ اور آیا رحمت بن کونین دا والی، کائنات اچ دھماں مچ گئیاں۔ بہت شکریہ ارشاد بھائی۔ آیا رحمت بن کونین دا والی، کائنات اچ دھماں مچ گئیاں۔ سوہنے نال کلیم محبتاں وی ساڈی رگ رگ دے وچ رچ گئیاں۔ اور کدی چن ترٹدا اے، کدی سجھ ہٹدا اے، ہو گلاں ساریاں سچ گئیاں۔ دھیاں اس پرفتن جیہے دور دے وچ درگور ہوون توں بچ گئیاں۔ بہت شکریہ مظہر بھائی، مہربانی، بہت شکریہ۔ دھیاں اس پرفتن جیہے دور دے وچ درگور ہوون توں بچ گئیاں۔ اور تاریخ اسلام دا اے پہلا ولی اے، حق دا مجاہد تے شیر جلی اے۔ گھر جس دے ویکھو محمد دی دھی اے، میں گج وج کے آہنا میرا پیر علی اے۔ بہت شکریہ۔ گھر جس دے ویکھو محمد دی دھی ہے، میں گج وج کے آہنا میرا پیر علی ہے۔ عقیدتاً آخری شعر کہ محبوب دا نواسہ کربل دا شاہ حسین ہے، محبوب دا نواسہ کربل دا شاہ حسین ہے، زہرا دا کھیر پی کے کیتی وفا حسین ہے۔ اور میرا کلیم بے شک ایمان تے یقین ہے، او کل وی واہ حسین ہا تے اج وی واہ حسین ہے۔ اپنے تعارف واسطے میں ضروری سمجھساں استاد محترم مخدوم رب نواز ہاشمی صاحب دا اک شعر۔ نہایت توجہ کریسو، سارے جانن والے احباب بیٹھے ہو، خصوصاً بھائی مظہر صاحب، بھائی ارشاد، ڈاکٹر عابد صاحب، توجہ، نہایت توجہ۔ کہ توں جو رسنا ہا تے کہیں رت دا رسیں ہا۔ بس اتنی گل ہے، تھوڑا جیہا بیداری دا ثبوت کریسو۔ کہ توں جو رسنا ہا تے کہیں رت دا رسیں ہا، او تیرے روسیاں دے مل پائیں ہا۔ بہت شکریہ بھائی فضیل۔ کہ توں جو رسنا ہا تے کہیں رت دا رسیں ہا، او تیرے روسیاں دا مل پائیں ہا۔ اکھیں پیروں رانیاں ادھی ادھی راتیں تیرے راہ تے آن ٹرائیں ہا۔ اور پھٹ سینے چ تیاں دی اودراں دے تیرے بوہے تے آن ڈکھائیں ہا، وت آپ منیون ٹر پویں ہا، تینوں انج دا ڈھول منائیں ہا۔ بہت شکریہ۔ جی میرے جملہ احباب جناب مہر مظہر عباس، مہر ارشاد صاحب، وسیم عباس، عابد خان میرالی صاحب، حسن رندھاوا، ملک ریاض صاحب، ملک بابر صاحب۔ اک ہور دوہڑا استاداں دا تے میرے تھوڑے جیہے اپنی حاضری تے مکمل انشاءاللہ۔ مہربانی جائے۔ کہ جیدا جاندے ہائے اوندا قسم خدا دی، تہانوں ملک توں ڈھیر جانیندا ای۔ جیدا جاندے ہائے اوندا قسم خدا دی، تہانوں ملک توں ڈھیر جانیندا ای۔ پتہ لگے ہا تہاڈے آون دا، تہاڈے راہ تے آن بہیندا ای۔ اوداں ہاشمی ہجر دے ترکلے تے دل پونیاں وانگ ولیندا ای، او بھل ونجدے جداں مگر تہاڈے، دھرک کھوہ وچ مار چھڑیندا ای۔ بہت شکریہ۔ او بھل ونجدیں، بہت شکریہ، او بھل ونجدیں جیہدا مگر تہاڈے دھک کھوہ وچ مار چھڑیندا ای۔ حسن رندھاوا صاحب دی خصوصاً نذر ہک دوہڑا کہ توں جو وسدے چمن دا بلبل ہیں، تینوں مست فضا توں منگیا اے۔ توں جو وسدے چمن دا بلبل ہیں، تینوں مست فضا توں منگیا اے۔ کڑی نظر کلیم شکاری رکھدن، تائیں آپ انا توں منگیا اے۔ اور تیں سئے جئی محنت رد کر چھوڑی، ہن اس خانقاہ توں منگیا اے۔ او میں وینا کیویں نوں میرا بندا، تینوں رات خدا توں منگیا اے۔ میں وینا کیویں نوں میرا بندا، تینوں رات خدا توں منگیا اے۔ اور میری دید جو پئی توں نظر آیا، انہاں اکھیاں نوں بڑی چس آئی اے۔ عابد بھائی، بہت شکریہ۔ میری جی حیدر نمبردار صاحب دی نذر دوہڑا کہ توں جو، سوری، میری دید جو پئی توں نظر آیا، انہاں اکھیاں نوں بڑی چس آئی اے۔ اے کدن توں سکدیاں ودیاں ہن، انہاں تسیاں نوں بڑی چس آئی اے۔ اور اے ظلم نہ کر، نہ قیامت ڈھا، انہاں زلفاں نوں اج کھلیاں رکھ۔ او جیہڑے تار تے بہہ کے ویہدے رہے، انہاں پکھیاں نوں بڑی چس آئی اے۔ جیہڑے تار تے بہہ کے ویہدے رہے، انہاں پکھیاں نوں بڑی چس آئی اے۔ اور کل مڑ تنہائی دی رات اچ بہہ کے تیرا فوٹو چایا اے، دل ولچایا اے۔ بہت شکریہ۔ کل مڑ تنہائی دی رات اچ بہہ کے تیرا فوٹو چایا اے، دل ولچایا اے۔ کئی وسدیاں گھڑیاں یاد آئیاں، مسیں دل تے قابو پایا اے، بہوں سمجھایا اے۔ اور ہسڑاں وچ ساہ گھتیون لگ پئے، مسیں اپنا آپ بچایا اے، ہوش دیوایا اے۔ بس پھٹن کلیم دے لیکھ اچ ہا، اس گل تے ذہن بھنوایا اے، تاک ولایا اے۔ دو چار گلاں معاشرے دیاں تے اجازت کہ بندہ، وسیم اعجاز اسلام آباد سانوں سندے بیٹھے نیں، انہاں دی نذر دوہڑا، نہایت توجہ کریسو۔ کہ بندہ اج دے فیشنی لوکاں دے سنگ رل کے گندی بھگ گئی نہیں۔ نہایت توجہ۔ بندہ اج دے فیشنی لوکاں دے سنگ رل کے گندی بھگ گئی نہیں۔ نویں سنگت دی فقط اے چس لیندن، اے کرن وفا اس جوگے ای نہیں۔ بہت شکریہ بھائی ارشاد۔ نویں سنگت دی فقط اے چس لیندن، اے کرن وفا اس جوگے ای نہیں۔ اور پہلے پہل کلیم تاں انج لگدا اے، اے تاں یار جہاز وی لے دیسن۔ او پوے بھیڑ تاں منہ دے بھار ڈھہیندن، اے آپ تاں چھنکنے جوگے ای نہیں۔ بہت شکریہ عابد بھائی۔ پوے بھیڑ تاں منہ دے بھار ڈھہیندن۔ جی، ڈاکٹر عبدالغفار کلاسن صاحب، انہاں دی نذر دوہڑا کریندا پیاں کہ کجھ لوک کلیم اس دنیا تے ایمان دے بن کے چور ودن۔ کجھ لوک کلیم اس دنیا تے ایمان دے بن کے چور ودن۔ حرص تے لالچ وچ آ کے ابلیس دی نپ کے ڈور ودن۔ دفنا کے غیرت عزت نوں ہر تھاں تے لیندے زور ودن۔ جے میں انج آکھاں تاں سچ ہوسی، انسان دی شکل ڈھور ودن۔ بھائی اشرف محروم دی نذر ہک دوہڑا کہ جیڈے کریے مان اساں سجناں دے، ہک دینہہ شاہ زور ہو ویندن۔ جیڈے کریے مان اساں سجناں دے، ہک دینہہ شاہ زور ہو ویندن۔ جتھے لالچ اپنا گھر گھت لائے، اتھے سنگ کمزور ہو ویندن۔ جیہڑے نال کلیم دے گل کر کے ہک لحظے چ بور ہو ویندن، انہاں دی اتلی لش پش ویکھی نہیں، او اندروں ہور ہو ویندن۔ سائیں، کدی جرأت رقیب نہیں کر سکدا جے سجن نہ کھوکھلے ہوون۔ ارشاد بھائی توجہ، کدی جرأت رقیب نہیں کر سکدا جے سجن نہ کھوکھلے ہوون۔ ہک پختہ بارڈر بن ویندا اے، بیلی موڈھیاں نال کھلوون۔ اور